اسانوں کے پتہ کیہڑی مسجد تے کے کلیسے تے کیہڑے مندر۔ اساں محبت دی میم کڈھ کے تے ہے نوں دے کے تے دال لا کے خدائے احمد دی حمد کیتی۔ آپ نے ابتدا جو کی ہے وہ اردو سے کی تھی شاید۔ جی، جی۔ پھر آپ نے سرائیکی کو جپھا ڈال لیا، اردو کو آپ بھول گئے۔ اچھا سر، یہ جھنگوچی زبان ہے، ہمارے جھنگ کا لہجہ ہے پنجابی کا۔ اچھا، اس کو آپ سرائیکی نہیں کہتے؟ میں اس کو اپنا جھنگوچی کہتا ہوں، نہ اس کو کچھ اور کہتا ہوں، میرے لیے یہ جھنگوچی۔ شروع کر دیو، اسانوں کے پتہ۔ ہاں۔ اسانوں کے پتہ کیہڑی مسجد تے کے کلیسے تے کیہڑے مندر۔ اساں محبت دی میم کڈھ کے تے ہے نوں دے کے تے دال لا کے خدائے احمد دی حمد کیتی۔ آہا۔ اساں تاں پکھواں نوں پیار کیتا، اساں تاں جنگلاں نوں سینے لایا۔ آہا۔ اساں تاں دریا دا گھٹ چا بھریا، اساں تاں ریتاں تے سجدے کیتے۔ اوئے۔ واہ، واہ، واہ۔ اساں نہ ڈٹھا، اساں نہ سنیا، اساں نہ بولے۔ اساں مریجے، اساں کٹیجے، اساڈی ہڈیاں دا سرمہ بن کے ہوا دی اکھ اچ پویندا ودا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔